اندر صاف ماتم چھایا، مالک اپنی بارگاہ چ قبول فرما. جتنے مومن میں اولادن صدقہ میری سین دی جڑی جھولی دا مالک حیات تیلے پتر دا فرما. میری ہر چہرے تے نگاہ کچھ بندے آمین شامل نہیں پے ہوندے. اتنے ایک میں مولا علی دا فرمان، ایک بندے مولا علی تے سوال کیتا، مولا میں دعا منگنا میری قبول نہیں ہوندی، میں دعا منگنا میری قبول نہیں ہوندی. مولا فرمایا منگدا کہندے واسطے ہیں، ادے مولا منگدا تے میں اپنے واسطے ہاں. مولا فرمایا اج دے بعد تو دوجے مومن واسطے منگی کر، اللہ تیری قبول کرے. جتنے مومن پریشان ہیں مالک پریشانیاں دور فرما، جتنے مومن برزق ہیں مالک حق حلال رزق عطا فرما، جتنے مومن بھین تے بھرا دی نگری واسطے سکھ دین مالک جلد بھین تے بھرا دی نگری بن جائے. آخری دعا ہونڈی دعا، اتنے مجمع چ میں نہیں جاندا، 14 جاندے مکمل دعا تسا اپنی مرضی نال آمین آکھی. اگر این دعا تے کہیں مومن جان کے امین آکھی، میرا دل دکھ سی. اللہ اتنے تک کہیں مومن کو موت نہ دے وے جتنے تک 14 راضی نہ ہو. بھائی ہوں دے چاچے بیمار ہیں، صدقہ امام سجاد تکلیفاں دا مالک شفا دے وے. باقی جو مومن تکلیف نال ہیں مالک شفا دے وے. ایک صلوات پڑھو تے اویں پڑھو جویں تیری دھرتی تے عطا ہے. اجازت ہے بابا، مجلس حسین مجلس شبیر جتنے مومن ٹرانے بند کر کے کاروبار چھوڑ کے ذکر چانن، او ذکر سنن بھی جانے. اتنا بند کر کے کاروبار چھوڑ کے اتنا کو چپ کرنا دے تے نہ کوئی امتحان گرنا دے. ضروری نہیں جو ہر بندہ میری واری بولے تو میں کا ذکر سنن آئے ہو، اگر میری واری نہ بولو تو میں کا ذکر سنن نہیں بھی آئے. اے ذکر سنن ہو کافی ٹائم تو ذکر پاک جاری شام تک راونے سارے دی سن سے کہیں نہ کہیں ذاکر دیواری تیری آکھتے اور تیری زبان تے موہر لگ سی ضرور. اور اتنا میں ہر مجلس ہی چاہتا ہوں جتنے تک میری زندگی ہے ذکر میرے نصیب ہے، اس امام بارگاہ میں ڈا مجلساں پڑھا، میں اپنی مجلس کی ابتدا انہاں لفظاں تو شروع کر سا. میں ادرانا یہ ذکر نہ زیادہ مجمع نہ لے، نہ زیادہ دولت نہ لے، نہ زیادہ ٹائم نہ لے، ممبر تے کھڑا تے اوچے وار نال کھڑا دا جی میں اللہ دی نماز نیت نہ لے، حسین دا ذکر بھی نیت. مدینے والے بڑے لچ پا لین، آن والے بندے دی نیت ویدن حسیت نے ممبر سمجھے ہاتھ رکھی کھڑا، قبر حسین سمجھے ہاتھ رکھی کھڑا. کوئی جھک کے لہجے نال نہ کھڑا دا، اچے آواز نال کھڑا دا، قبر حسین تے ہاتھ رکھ کے دپیاں، غازی دے علم دے سامنے کھڑ کے دپیاں. جھوٹ بولاں 14 سزا دے وین تے اکھی دے سامنے دے وین تے ہونے دے وین. این تو وڈی بھائی بد دعا ہے کوئی نہ، قبر حسین تے سید ہاتھ رکھ کے دپئی. میرا مولا حسین فرمین دے جیڑا مومن میرے باپ درتے فرمان تے عمل کر دے تے آکے میری مجلس سے بولین دے میں حسین وعدہ پیا کرے نو بندہ قبر چنو بولے سی، قبر چ میرا بابا علی بولے سی. اللہ تو گوست رکھے این اگری قیامت تک آباد ہو، این اگری تے کریں زوال نہ ہوئے. بس میں اتنا ہی فضائل کرنا ہی، ایک جملہ ماتم دا تو اریاخ جانے مسافر شام دی مہر جانے. جو حکم ملے حکم دی تمیل، دا محرم دی رات
حسین دی زندگی دی آخری رات، حسین دے بچنے دی زندگی دی آخری رات، حسین دے مہمان دی زندگی دی آخری رات، بھائی جن جڑا بندہ اجن تک ہے نہیں کر سنگا آئے تروڑ ہو جی ہائے کرو تو لفظ آدھا جی کوئی جن سمجھ نہیں ہے حسین دیا بھیڑا دے برکے دی آخری رات زندگی بنوا مالک زندگی حسین دیا بہن دے برکے دی آخری رات شہزاد اکبر جناب عباس خیام دا پارا کھڑے نے اکبر دے چاچا کل ہدا محرم دا دی سب تو پہلے میدان میں ویسا میں بابے کو سنے بابا پیا فرمیندا ہا جو عباس دے لاہن نال میری کمر ٹوٹ وننی ہے آدھے میں بھی تورے بابے کو سنے تورے بابا پیا فرمیندا ہا جو اکبر دے لاہن نال میری دید مک وننی ہووے شیعہ دل وچ قبر حسین ہووے بابا جی آیا مجلس وچ بیٹھا ہووے لفظ دی سمجھ آوے تے منہ چوں ہائے نہ نکلے من نہ سنگدا جیویں جو چوں قدماں تے حسن دا یتیم سندا کھڑا قدماں تے ہاتھ رکھ کے آدے سب تو پہلے میدان میں ویسا میرے ونجن نال نہ کہندی کمر ترن سی نہ کہندی دید مک سی اک بڈھڑی ماں اے لازا رو سی آپے چوں کر ویسا اللہ ماتم قبول کرے اللہ ماتم قبول کرے علی دی دھی راضی ہو جوانی ہوئی جوانی ہوئی بہن نصیب ہوئی بلاؤنے بڑے دردانے لوگ ہو گئے جتنا ٹائم بچے میں اتنا ہی پڑھنے میں نوکر ہیں بھائی جانا ایک بڈھڑی ماں جھٹ روسی تے آپے ہیں چپ کر ویسی ایوین سنا حسین بادشاہ ایویں جی میں جھکے والے پاسے پانی آدھے قاسم کہیں آخے تیرے ونجن نال نہ کہندی کمر ترسی نہ دید مکسی یاد رکھیں اکبر ونجے اکبر دے لاہن نال میں غریب دا ہک نقصان عباس ونجے عباس دے لاہن نال میں غریب دا ہک نقصان جے تو لاویں تیرے لاہن نال میں غریب دے دو نقصان روندا روندا ماں دے کول آ بیٹھا ماں پتر دا منہ چ میں لا کیوں نے ماں اکبر پھرا چاچا عباس خیام دا پارا کھڑے نے میں کہ پہلے میدان میں ویسا میرے ونجن نال نہ کہندی کمر ترسی نہ دید مکسی اما تو ماں ہے میں پوترا ہی گل دی میں کو سمجھ نہیں ہوئی کیڑی گل دی چاچا میرا منہ چوم کیا دے اکبر ونجے میرا نقصان ہے عباس ونجے میرا نقصان ہے جی تو ونجے تیرے لاہن نال میں غریب دے اما میں ایک نقصان جاننا بھائی جان پیا نقصان میں نہ جاننا اتنا تو میں جاننا اگر میں لاواں میرے لاہن نال میرے چاچے حسین دے بھرا دی نشان پیا نقصان میں نہیں جاننا آدھی میرے لال نقصان دے سے سنباد پہلے ماں دی گل سن بیبیاں دا حوصلہ دیکھیں ماں دا حوصلہ دیکھیں جی اما حکم کرو میرے لال اے دسا کل دی کیڑے اما دا محرم دری بی بی ادی وقت دسا کل کیڑا دی اما دا دری ماں دا حوصلہ رکھیں پوتر دا منہ چمکیا دی دا دری نا یاد رکھیں اکبر جن ماں کنو بیٹھا ہوئے تیری لاش پہلے آوے بابا جی میری ہر چہرے تے نگاہ ہے روز سارے عزادار پہن اگر کوئی مومن ہائے نہیں کر سنگا ماں دے حوصلے تے ہائے نہیں بھی کیتی تا پتر دے حوصلے تے ہائے ضرور چکرے ماں کیا کہے اکبر جن ماں کنو بیٹھا ہوئے تیری لاش پہلے آوے کاسے ماں دے قدمہ تے ہاتھ رکھ کے آدھے ماں
خوش نصیب ماما حسین جنہ دیا پتر دیا لاشا سن میری لاش نہ سی میری گنڈڑی بن گیا. واہ بھائی واہ, واہ بھائی واہ, بڑا رجائی کر بلا, بڑا رجائی کر زندگی ہو. ہوں پتر دا منہ چومس حسرت میری بھی آئی جو تے کسیرے پاوا سیداں جھولی چا کے دعا پہ منگنا میری ہر چہرے تے نگاہ تارے آسو ات پہنچ گئے رون دی اکھاں نال آمین ضرور آکھے صدقہ ہی ملے دا صدقہ تارے رون والے اکھی دا ماتمیاں دے حد دا عباس دے علم دا. اللہ اتنے تک کہے مومن کو موت نہ دے وے جتنے تک اپنے اکھاں نال او خیام نہ دیکھو جت اج وی حسن دے یتیم دی مہندی بھرن زیارت تے بھجن کٹھے آسے اپنے اکھی نالو خیام ایک دفعہ نہیں میں پانچ دفعہ دیکھایا. پتر دا منہ چم گیا دی حسرت میری ہوئی جو تے کسیرے پاوا رات اج دی میرے دل دی حسرت میرے دل وچ رہ گئی. اے وین سنا حسین بادشاہ روندا روندا کھڑا بھین دے کول بھین میرا دے گل چ ماں پاک کیا دی وقت کہیں روایا کیوں ودا رونے تیرے رون دی وجہ تو میں نانے دا شہر چھوڑے کیڑا دکھ ہے جڑے دکھ تیری بھین شامل نہیں ہائے ہائے کیڑا دکھ ہے جڑا دکھ بھین تو وکھرا روویں دے صدکے صدکے سیار ذات کے ٹر ویندے لب چھوڑ ویندے آہا مومن ٹر ویندے اپنے رون والی جگہ چھوڑ ویندے صدکے صدکے بعد وچ مومن یاد کردے فلاں مومن فلاں جگہ تے باندھ آئی آہا ای روندا ای ماتم کریندا ای وین کریندا ای اگلی سطر میری نئی درجات بلند ہوئیں بابے صابر حسین شاہ بھائی حلال دے اوپر دے رہن اتنا کہندا حوصلے والا بھرا کوئی نہیں جتنی حسین دی حوصلے والی بھین آئی. شاباش جوانی نوکر امیر ہائے ہائے مالک دے نہیں کرے کیوں انہوں نے قاسم دی ماں ایک وین کیتے کیڑا وین کیتے پتر دا منہ چم کے آدھی بیٹھی حسرت میری وی جو تے کسیرے پاوا ہن بھی وی ابالے قدم چین بھرا کو حوصلہ لے بس اجی تے ود روندا کیوں ہے ات ہر ماں چاندی ہے ات ہر ماں چاندی ہے جیں دے پتر دی مس لے پوے او ماں ہمیشہ چاندی ہے میں پتر کسیرے پاوا حسین آدھے روندا تاں ٹائم تھوڑے میں قاسم دی ماں دی حسرت پوری کریں بی بی آدھی اگر قاسم دی ماں دی حسرت پوری کریں نا ہر ازادار دی دھا نکل ویسی جے میری سین کو منظور ہویا تھا انہ دی منظوری تو بغیر کچھ نہیں. بی بی آدھی اگر قاسم دی ماں دی حسرت پوری کریں نا ہیک لازم میں کو بھیڑ نہ سمجھ حسین حیران ہو کہہ دے ہیک لازم تے کو بھیڑ نہ سمجھا تے کیا سمجھا میرا دے گل اس بام پاک کہہ دے ہیک لازم میں کو بھیڑ نہ سمجھ ہیک لازم میں کو بھیرا حسن چا سمجھ جنا سمجھے انہاں دی دھار نکل گئی جنا سمجھے انہاں دی دھار حسین فرمیندے ٹھیک ہے تسی تیاری کرو میں یتیم بھتریجے داغ پڑھی آواں میرے امام چند قدم چین واپس ولیا لیا بین یہ شادی دزیمہ تسا چاہے ہاں حسین ویر میں چاہے حسین فرمیندے شادی دزیمہ چاہیے کیا ان دی بھین دی حسرت پوری کرے سے بھائی جان جڑے مومن چپ کر گئے شاید انہوں نے جان دے اس جو بھین دی حسرت کیا ہوگی میں دسا ہوں بھین دی حسرت کیا ہوگی بابا جی بھین دی حسرت یہ ہوں دی تجربہ چکر ہے بھین دی حسرت یہ ہوں دی مہن دی علی رات ہر کوئی سمجھ دیتے بھین نہیں سمجھ دی جدا مہن دی دا ٹائم تھی دی اپنے ہکو رہے جنک ودی جگہ دی ہوں دی جا کو میرے بھرا دی مہن دی دا ٹائم تھی گئے بی بی آدھے مہندی لپوسی پانی کوئی نہیں حسین فرمیندے ذمہ آپ چاہیے سارے کچھی دے بزرگ آکر پڑ دین بی بی خالی برتن چایا وکھرے خیمے چوانی بیٹھی تے اپنے اکھی دی منت بیٹھی کریں دی
قبر حسین تے میرے ہاتھ اے عباس دا عالم اے دو ہزار ترائے چار بابا جی میں ذاکری شروع کی تھی دو مہندیاں میری نگاہ چو ایسے گزرن علم دی قسم اے نہ میں کو بھولن نہ میں کو مرد دم تک بھول سن بھائی ہن دے علاقے چ گڑھ مراجے شہر میں نواب ذوالفقار کنو محرم پڑھدا پیاں ستویں دی رات دو چھوٹیاں چھوٹیاں بچیاں مہندی گن آیا بابا جی میں اس مہندی تے نگاہ کیتی ادھی مہندی خوش گئی ادھی مہندی تر رہی اچانک میرے منہ چ سوال نکلے میں انہاں بچوں کے منہ دے کیا کہ ادھی مہندی خوش کیوں ہے ادھی لوئی کیوں ہے پردے دے اندر وہنے بچڑا لوئی میں ہے گھن اے آئے میں کہ اما تو کون ہے آدھی میں سید زادیاں اے کوئی دریاواں دا پانی نہیں میں روندی رہی ہاں جڑا مجا اکھی دا پانی کٹا دا ہے میں علی دی ادھیاں دی سنت ادا اللہ ماتا قبول کرے حوصلہ بابا حوصلہ ایویں جوان دا حق دے بزرگ میں حسین آزادارن دے جتی دا نوکر میں کرے آون والے آزادار کو نہ روکے نہ رکے سن نہ میری اتنی اوقات ہے نہ میری زبان اتنی طاقت ہے جو میں اوکو روکا دروازے تے امام سجاد استقبال کرے سکے سکے بلا بلا سید بادشاہ میرے بزرگ ہیں نا جڑی گل میں پہلے کیتی ہے اج دی تک رسم آندی پئی ہے اللہ تک گڈا محرم دی رات کربلا کراوے جتنے زادار وین کر کے روندے پیو مہندی لگ گئی مہندی لگ گئی سیرا پوی گیا پوتر امیر دا ہووے بھائی جان پوتر امیر دا ہووے پوتر غریب دا ہووے اللہ نہ کرے ہووے یتیم بھائی جان میں ادھر نہ 500 مربے دا مالک کیوں نہیں ان دے ہزاراں نوکر کیوں نہیں جڑا سیرے پاکھڑ سی او کو پیو یاد آسی ہووے شیعت ہے نہ کرے من نہ سنگدا جڑا قاسم سیرے پاتن کہ ملے سجے دے دے کہ ملے کھبے لے دے ماں دی کیڑی شے گل لے دے آدے اج میرا بابا ہووے ہا اور ایسا حد نہیں جڑا قبر حسین نال مس نہ ہویا ہووے آدھے قاسم رو نہیں بالکل وین دے قریب آ گیا پورا مضمون نہیں جتنا ٹائم بچے اتنے پڑھنے قاسم رو نہیں چاچے دے قدمان تے جھوک میں بڑیا مجلسہ پڑھ چکا توارے علاقے بھائی جان اتنے عرصے دے وچ اجان تک میں توارے مزاج تو واقف تھی ہاں میں توارے رواج تو واقف کوئی نہ مومن مومن دے مزاج تو ہمیشہ واقف ہوں دے آج دی تک میں توارے علاقے دے رواج دا پتہ کوئی نہیں سارے علاقے دے رواج ہے آج دی تک چل دا پہ جنہ شریف پتر سیرے پاوے او پیو دے قدمہ دے جھک دے اگر یتیم ہے پیو دنیا تو ٹر گئے چاچے دے قدمہ دے جھک سی شریف پیو ماں ہوں دے سار تو ویلان دے سی جا صدقہ دے سی سناما حسین دی غربت کرے سو ہے قاسم قدمہ دے جھکے سیدہ دے اسگر دی ماں کوئی ویلی تک ہی نہ اور جڑے ماتمی جوان بیٹھے اسگر دی ماں ٹوئی اسگر کو پینگ ہے چاہ آئیے آج یہ بھدری جے دی ویل گیڑا ایویں سمجھے سا خالی جھولی آئی ہم اللہ ماتم قبول کرے اللہ ماتم قبول کرے علی دی دھیر آئیے تھوڑا جو میک نواز بدھا دے سکتا حوصلہ بابا حوصلہ تو نیچی دی داڑی حکم کرو بس ختم بھائی رات پرنا دیو بھرا تے لوٹ پائے گئی جنہ میرے کنو مضمون سنے او جان دین میں کتنا مضمون چھوڑے دا پیا اجازت ملی میدان آیا ارزق حرامی تلانت ہوئے بے شمار
بابا جی تاریخ والے اندے چار پتر لکھ دین، اندے سات پتر لکھ دین جڑے حسن دے یتیم دے مقابلے سے سات جہنم پجائے حسن دے یتیم، اے حرامی آپ دورا اے بہت بڑا حرامی ہے، اے ایڈا بڑا حرامی ہے، تاریخ لکھ دین کتا دا اگر میں علی دے دول جوان تو میں علی نال جنگا کرا، انہوں اے ٹورے میں کدی نہیں آخا جڑے غازی دنو کرو اتنا جڑے نہیں تا آن دے غازی دنو کرو، انہوں اے ٹورے انہوں تو دا علمان سردار ٹوردا ٹوردا شبیر دے کول آکے جی کیا نکاما کر کے آدھا کھڑے مولا جے تو سا آکھو تو ہون میں لگا ونیا، اتنی ہے چانم جتنی ہے کی دیا، اتنی ہے چانم جی سیدہ دے عباس تے نہیں مننا، عباس دا جسم کم دے آدھے مولا ماں دے خالی ولن دا واسطے سیدہ پانچ دفعہ دا بھین دے بھیرا دا دوارا جتنا ٹائم تھی گے میں کو پڑھ دیں میں کہیں ازادار دی منت نہیں کی تھی پہلے وین تے میں ہمیشہ منت کردہ رہا ہوں یہ ہاتھ بدی کھانا سید تھی کہ سیدہ دی قدر کر دے اس تو بدی منت میں کرنا سکنا اتنے پنڈال چو میں نہ جاندہ چو نہ جاندہ سید تھی کہ ہاتھ بدیم اگر پہلے وین تے رومن نہ ہوئے اتنی ہائے کریں تیری ہائے دی آواز قریب والا مومن سن کے نہیں اب آسا دے مولا ماں دے خالی ولن دے واسطے جے جنگ دی اجازت نہیں دیندا میں کو دسن دی اجازت رے حسین فرمیندے دسنگ نے دسن دا نام جوانی ہوئی ابا جلدی نال اچے جھنڈے وچ چڑھے تے سڑ مارے سجے موڑ گھوڑا حسن دے یتیم سجے موڑے غازیا دے کھبے موڑ حسن دے یتیم کھبے موڑے غازیا دے جلدی کار زین چھوڑ حسن دے یتیم زین چھوڑیے غازیا دے باہر کر حسن دے یتیم وار کیتے کمینا زمین دے دتے عباس یا تلیا زمین دے حال گیرا آدے سونا ودا لڑ دے ایو ارمان آج بابا وی جیدا ہوئی آدے جی میں لڑ دا ود شاباش شاباش یہی علی دی راضی ہوئی یہی علی دی دیر حوصلہ بابا حوصلے لال میں نوکراں زندگی دا پتہ کوئی نہیں آدھے جی میں لڑدا وجے ایو ارمان اج بابا وجیدا ہویا سیدا میں جاندا اے دھرتی سخت نہیں سندی میں پڑھاندا دی کوئی نہ کہ مومن دا دل کے دماغ چکرے لڑدا ودا ہی کمی نہ اونچے جھٹ بیت چڑھے آدھے قاسم تو جنگ مصروف ہے پچھاں دے تیری پھپیاں دے خیمہ نو آگ لا گئی ہے او جوانو حسن دے یتیم مڑ کے رٹھے ایک حرامی وار کیتا ہے حسن دے یتیم تو زین چھٹی ہے تے خیام والے پاس اشارہ کر گیا دا ودے یتیم نوا جا یتیم سمجھ کے اون مدد یتیم کو آبن آدھے چاچا کدھئی نہ سدہا میری مجبوری بن گئی ہے میرے پاس گئے پیر وہ ایسا ہاتھ نہ ہوئے جڑا قبر حسین حوصلہ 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 جوانی ہے حوصلہ نال بھیڑا کو نصیبوں میں ہاتھ کوئی ادا دار نہ منے میں تو رہ نو کر آواز چاچا میں لہدا پیا سیدہ دے والی تیاری نہ کرے میں ہندہ پیا اتنا اکبر دی لاج تے جلدی کوئی نہیں پہنچا جتنا قاسم دی لاج تے جلدی آئے آئے ہائے بڑے حوصلے نال تواری دھرتی اشارے دی قدر کریں دی بھائی جان تو سا ٹورایا وے ای سال بین الحرمین میں ایو اشارہ کیتا تے ماتمیاں کو ہوش نہ ریا اتا جیتا قاسم لتے نویات کا مرد را کیا دوازے قاسم جواب دے دوازے قاسم جواب دے میں کو اکبر دی موت کھا دوازے قاسم جواب دے میری دید موت شاباش
دام ٹکڑے کٹھے کیتے نے لاش کی نے خیام وچ او وین سنو جیڑا وین تساں سننا چاہندے ہو جیڑے وین تے تساں ماتم کرنا چاہندے ہو اے علم دی قسم ہے این طریقے نال قاسم دی لاش ہے یہ خیام وچ جن ہے نے کی دی لاش ہے ایویں آدی بولو میرے لال جوانی ہوئی تو بھیڑا کو نصیب ہوئے لاش ہے ایویں آدی جوانی ہوئی تھوڑ جی دیر گزری ہے حسین دی آدی دی آدی اما بابے کو آکھو لاش چھوڑے میں وارث دی لاش دی آدی حسین دی دی آکے گوین کی دی بین سنی میں جا رو کیا دی اٹھی جاگ بے سیریاں والے آ کوئی خیر دی خبر سنا کربلا اے بڑی کربلا حسرا بابا جی جڑا بندہ جڑ تک رو نہیں سکا جڑا مومن ہاتھ رکھ دے تے ماتم کر نہیں سکا جڑا مومن ہاتھ رکھ دے تے جڑ تک مسی کوئی نہیں ہے بھائی جان مقدر دی بات ہوندی ہے امیراں دے رشتے غریباں نال بابا جی مقدر دی بات ہوندی ہے امیراں دے رشتے غریباں نال غریباں دے رشتے امیراں نال ترے دفعہ حسین دی دھی سڑے قاسم جواب نہیں دیتا ہن بی بی چھویں کیندے جو قاسم دے ٹکڑے ہلے بی بی ٹکڑے دے ہاتھ رکھ کے او تو امیر دا پتر ہے جاگتا سہی تے کو ملنے غریب دی دی آئی او میرے پیکے ساور مارے گئے تے کو ملنے بھیرے میں اچھا بابا اچھا ایو پڑھ تساں میرے بزرگ حکم کرو ٹکڑیا تے ہاتھ نو کرن نواز ہے روکھے آ دیے او تو امیر دا پتر ہے جاگتا سہی تے کو ملن غریب دی دھی آئی میرے پے کے ساور مارے گئے تے کو ملن بھیر ایک وین دی اجازت مننا ایک وین دی ذرا من تمہیں پتا حیادا علم دی قسم ہے سگن دکھاونا چاہنا اگر گھر دے میں نہ تروڑے میرے پاس رہ گئے ہو گلی اچ کھڑ کروڑے میرے پاس رہ گئے ہو محلہ اچ کھڑ کروڑے میرے پاس رہ گئے ہو بابا جی ہر بھین کو درد ہوندے ہو لیکن وہ بھین کو چوکھا درد ہوندے ہو جیندا پھرا تر بنے تے ہوندی اولاد کوئی نہ ہوے اے تویں حسین دی دھی کی جائے امام حسن دی دھی ہے امام سجاد حرم ہے باقر مولا دی ماں ہے او ویلے حسین دی دھی دے کول آکے تے لُٹی تو وی گئی تے لُٹی میں بھی گئی ہاں کی بیا دے تو کی میں لٹی ہے او ویلے میری سین پاکر دے سر دے ادرا کیا دیے او تے دے ویر دی نسل جو لاکھ دی سین میں دے ویر دی نسل دا مک گئی ایک اللہ دا دیکھ کے گوڑے تو اندی امڑی دی کمرت ਸਰਦਾ ਮਾਤਮ ਰੋ ਕੇ ਆ ਦੀਏ ਤੇਰੇ ਵੀਰ ਦੀ ਨਸਲ ਜੋ ਲੱਖ ਦੀ ਸਨਾ ਮੇਰੇ ਵੀਰ ਦੀ ਨਸਲ ਦਾ ਹੌਸਲਾ ਅੱਲਾਹ ਵਾਸਤੇ ਪਕੜੇ ਅੱਲਾਹ ਵਾਸਤੇ ਪਕੜੇ ਜਿਹੜੇ ਹਲਕੇ ਜਮਾਤ ਮੇ ਜ਼ਰਾ ਹੱਥ ਉੱਤਾ ਕਰੋ ਜਿਹੜੇ ਹਲਕੇ ਜਮਾਤ ਵੀ ਹੋ ਇਹ ਇਮਾਮ ਬਾਰਗਾਹ ਮੈਂ ਸੈਦ ਨਾਲ ਇੱਕ ਵਾਦਾ ਕਰੋ ਅਗਲੀ ਸੱਤਰ ਦੇ ਰੋਣ ਆਵੇ ਤਾਂ ਚਿਹਰੇ ਦਾ ਮਾਤਮ ਜ਼ਰੂਰ ਕਰੇ ਸੋ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਆਦੀ ਮੈਂ ਨਹੀਂ ਪੁੱਛਾ ਮੈਂ ਕੋ ਦੱਸਾਂ ਮੈਂ ਕਿਨ ਵਜੇ ਹੁਣ ਕਾਸਿਮ ਦੇ ਟੁਕੜੇ ਹਜੇ ਨਾ ਤੇ ਟੁਕੜਾ ਚੋ ਵੇ ਰਹਿ ਤੈ ਰੁਲਣਾ ਵਿੱਚ ਬਾਜ਼ਾਰਾਂ ਦੇ ਜਦ ਸਫਰ ਦੇ ਨਾਲ ਨਹੀਂ ਬਾਛੋ ਉਹ ਜਿਹੜਾ ਪੱਥਰ ਲੱਗਿਆ ਨਾ ਬਾਜ਼ਾਰਾਂ ਵਿੱਚ ਮੇਰੀ ਅੰਬੜੀ ਕੋ یہ الگ بات کہ محفوظ رہا دین رسول یہ الگ بات کہ محفوظ رہا دین رسول
یہ الگ بات کہ لوٹا گیا گھر حسین کا. جزاک اللہ ماشاءاللہ. یہ تھے بہر المسائل جناب قبلہ سید مرتضی.